میرے نبی دا اخلاق کتنا آلہ ہے، میرے نبی دا بولن کتنا آلہ، میرے نبی دی زبان کتنی آلہ ہے۔ اللہ فرما دینے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اب میں تقریر کے لیے دعوت دیتا ہوں ہمارے عارف والا سے آئے ہوئے خصوصی مہمان، مقرر ہر دل عزیز، خطیب نوجوان، قاری القرآن، بلبل قرآن، محترم جناب حضرت مولانا قاری سفیان محمدی صاحب کہ وہ آئے اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹھنڈ تو ہے ہی کوئی نہیں یار، بڑے ٹھلے ٹھلے پر اچھی بولو نا، سلام دا جواب دیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا، الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإنك لعلى خلق عظيم۔ قال الله تبارك وتعالى في القرآن المجيد، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ قال النبي صلى الله عليه وسلم كان خلقه القرآن۔ اللہ اللہ نبی میرے داغوں سلام، گالیاں سن کے بھی مجھ سے کروں داریان۔ ایک تھوڑی جی بند کر کے سادی آواز تھوڑی کھول دے بس۔ اللہ اللہ نبی میرے داغوں سلام، گالیاں سن کے بھی مجھ سے کروں داریان۔
ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਨਬੀ ਨੂੰ ਮੰਨਦੇ ਨੇ ਉੱਚੀ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਆ ਬਗਲਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਹੱਥ ਕੱਢ ਕੇ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। अल्लाह अल्लाह नबी मेरे दा हौसला, गालियां सुन के भी मुस्करांदा रहा। अल्लाह अल्लाह नबी मेरे दा हौसला, गालियां सुन के भी मुस्करांदा रहा। ओ जेड़े कोला गए ओ सहाबा बने, ओ जेड़े कोला गए ओ सहाबा बने, टिकट जन्नत दे सोहना अतोंदा गया। अल्लाह अल्लाह नबी मेरे दा हौसला, गालियां सुन के भी मुस्करांदा रहा। अल्लाह अल्लाह नबी मेरे दा हौसला, गालियां सुन के भी मुस्करांदा रहा। ओ कदी मंगदा कदी कला बह के रोंदा सिगारां दे विच। ओ कदी मंगदा दुआवां बह के यारां दे विच, कदी कला बह के रोंदा सिगारां दे विच। कितना एहसास उम्मत दसी पीर नो, सारी बनो मनोंदा गया। अल्लाह अल्लाह नबी मेरे दा हौसला, गालियां सुन के भी मुस्करांदा रहा। हर किस्म दी हमदो सलाम, किबरियाई बढ़ाई यकताई अल्लाह वहदहू ला शरीक दी ज़ात पाक वास्ते, जिस अल्लाह खालिक़े कायनात ने सानू पैदा फरमाया, इंसान बनाया, जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम दा उम्मती बनाया। अनगिन दरूदो सलाम जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम दी ज़ाते गिरामी वास्ते। मेरे भाइयों, दोस्तों, बुजुर्गों, नौजवानों, बच्चियों, बूढ़ियों, कोई लंबा चौड़ा आवाज़ नहीं, तुहाडे सामने गुफ्तगू करन दा मतलब लिल्लाही अल्लाह है। अगर तुसी तवज्जो करो, इंशाअल्लाह एक दो हदीसां सुना के अपनी बात नूं ख़त्म कर देंगा। तवज्जो है माशाअल्लाह, सारियां दी तवज्जो है यार। मेरे वाल वेखो यार, सारे मेरे वाल वेखो। मेरे पाक पैगंबर इमामुल अंबिया जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम दे सीनाए पाक ते अल्लाह रब रहमान ने कुरान नाज़िल फरमाया। अल्लाह फरमाते ने वा इन्नका लअला खुलुक़िन अज़ीम। अल्लाह फरमाते ने असी अपने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नो आला ते अरफा अखलाक दा मालिक बनाया। सोना अखलाक असी अपने नबी नो अता फरमाया। ओए मुसलमानों, अगर तुहाडी तवज्जो होए, चंद मिनटां दे अंदर मैं तेरे सामने नबी दी सीरत दा एक पहलू रख दिया। ओए मुसलमानों, हर बंदे नु अल्लाह ने जुबान अता फरमाई। हर बंदा बोलण वाला, हर बंदा गल्लां करन वाला, अगले बंदे नु गल समझाण वाला, जिन्हों
جنوں اللہ نے زبان نہیں عطا فرمائی او تے ایک وکری گل ہے جنوں اللہ نے زبان عطا فرمائی ہے او تے بندہ بول سکتا ہے او تے بندہ گلاں بھی کر سکتا ہے اور مسلمانوں اپنا بولنا ٹھیک بناؤ نا اپنا اخلاق سونا بناؤ اپنی زبان سونی بناؤ آج دا پیغام ایک تواڈے سامنے رکھنا چاہنا وا اور مسلمان اگر تیرا اخلاق چنگا ہوئے گا میرے نبی نے فرمایا ہے کہ جنت دی اندر سب تو زیادہ جان والے لوگ ہوں گے جنہ دا اخلاق چنگا ہوئے گا جنہ دا بولنا چنگا ہوئے گا جنہ دی زبان چنگی ہوئے گی اور مسلمانوں سن دے نہیں ہو یار فلا بندہ بول دا بڑا سونا ہے وہ بول دا ہے تے موتی رول دا ہے آوے کونا جس نبی دا سی کلمہ پڑھے آئے میرے نبی دے بولن تے میرے نبی دے اخلاق تے کافران نے کلمہ پڑھ کے تے مسلمان بن گئے آوے کڑا توجہ کرنا میرے نبی دا اخلاق کتنا آلائے میرے نبی دا بولن کتنا آلہ میرے نبی دی زبان کتنی آلائے اللہ فرما دینے وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى میرے نبی دی زبان تیرا بدا قرآن میرے نبی دا اخلاق کیسا ہے میرے نبی دا بولن کیسا میرے نبی دی زبان کیسی ایک آن والا آیا ہے تے میرے نبی دی بیوی اما عائشہ رضی اللہ تعالی عنہ دے کول سوال کردہ ہے امی عائشہ میں نو میرے نبی دی اخلاق دے بارے دسونا اما عائشہ فرما دیا نے اے آن والے سوال کرن والے کان خلقہ القرآن اے سوال کرنے والے کیا تو رب دا قرآن نہیں پڑھیا اللہ دا قرآن پڑھ سارا دا سارا قرآن میرے نبی دا اخلاق ہے سارا دا سارا قرآن میرے نبی دا اخلاق ہے اور مسلمانوں توجہ کرنا غور کرنا آج تیری زبان تو تیرا ہمسائے والا تنگ ہے آج تیری زبان تو محلے والا تنگ آج تیری زبان تو گاؤں والا تنگ اپنی زبان ٹھیک کر اپنا بولن ٹھیک کر اپنا اخلاق سونا بنا اور میرے نبی نو لوگ پتھر مارن تے میرا نبی ہس ہس کے دعائیں دے وے اوے کو نہ میرا نبی مکے دی اندر دعوت دے رہے ہیں تبلیغ کر رہے ہیں تے چل دیا ایک دن میرا نبی طائف دی بادی دی اندر داخل ہویا ہے تے طائف والے سرداران نو جمع فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحون تملک العرب والعجم تسی کہہ دو اللہ تو سوا کوئی مشکل کشا کوئی نہیں اللہ تو سوا کوئی حاجت روا کوئی نہیں اللہ تو سوا کوئی بگڑی بنان والا کوئی نہیں اللہ کی مشکل کشا اللہ کی حاجت روا اللہ کی بگڑیاں بنان والا اللہ کی ڈوبیاں تارن والا ہے تے سارے طائف والیاں نے میرے نبی دی دعوت دی مخالفت کی تھی بلکہ بچے پتھر لگے کہ میرے نبی دے پیچھے لگائے نے اے میرے نبی نو پتھر پہ مار دینے کوئی پتھر میرے نبی دے جسم تے لگیا کوئی پتھر میرے نبی دے چہرے تے لگیا ہے اور جس چہرے دیا قسمہ رب دا قرآن اٹھائی جا رہا ہے اللہ فرما دینے وَالزُّغَا وَاللَّيْلِ اِذَا سَجَا کوئی پتھر میرے نبی دیا ظلفہ تے لگ دائے اور ظلفہ دیا قسمہ رب دا قرآن اٹھانا ہے اللہ فرما دینے وَاللَّيْلِ اِذَا یغشا کوئی پتھر میرے نبی دے سینے تے لگ دائے اللہ فرما دینے علم نشرہ لکا صدرک یہ پتھر ماری جا رہے ایک پتھر بچی ہے میرے نبی دے سارے تے پتھر لگے آئے تے خون دا فوارہ نکلے آئے تے خون دے نال میرے نبی جی جتی خون دے نال
نال پڑ گئی. میرا نبی چل دیا ایک باغ دی اندر داخل ہویا ہے. میرا نبی باغ دی اندر پہنچیا. میرے نبی تے بے ہوشیاں تاری ہو گئیاں. زمین تے میرے نبی گرے گئے. آسمان تو اللہ دے نوری فرشتے آئے نے, جبریل بھی آئے نے, او پہاڑا والا فرشتہ بھی آیا ہے, ہوا والا فرشتہ بھی آیا ہے. آج آسمان کا بدا پہ آئے. آج نبی نے نواستے بد دعا کر دیتی, پتہ نہیں کی بن جائے گا. فرشتے بھی کم دے پہنے, آسمان بھی کبرے لرز رہے آئے. آج نبی نے نواستے بد دعا کر دیتی, پتہ نہیں کی بن جائے گا. تیرے بھی پاک علیہ السلام اس طرح میرے نبی نو ہوش آیا ہے. تے ہوا والا فرشتہ, پہاڑا والا فرشتہ, اللہ دے رسول میں نو اجازت دیو نا, میں پہاڑا دے اندر دو پہاڑا دے درمیان اس بستی نو پیس کر کے رکھ دیا. ہوا والا فرشتہ, اللہ دے رسول جی میں نو اجازت دیو نا, میں ہوا ایسی چلاواں گا, اینا دی تیش نیش کر کے رکھ دیاں گا. اوہ میرا نبی اللہ فرما دینے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. میرے نبی نے ہتھاں نو اٹھایا تے میرا نبی دعا پیا کر دے, اللہم اہدنی قومی, اے اللہ اس میری قوم نو ہدایت نصیب فرما دے. میرے نبی نو پتھر وجن, میرا نبی دعائیں دے وے. میرے نبی نو کوئی گالیاں کڈے, میرا نبی اگو مسکرائے. ایسا میرے نبی دا اخلاق, ایسی میری نبی دی زبان, ایسا میرے نبی دا بولن. ساری کائنات تو اللہ نے میرے نبی نو افضل بنایا ہے, تے آلہ بنایا ہے, تے میرے نبی دا اخلاق بھی سونا اللہ نے بنایا ہے. لوگ پتھر مار دینے, میرا نبی دعاواں دیندہ ہے, اللہم اہدنی قومی, اللہ انہاں نو ہدایت نصیب فرما دے. اگر اللہ اے نہیں تے انہاں دیاں آن والیاں نسلاں نو اسلام دی دولت دے نال مالا مال فرما دے. میرا نبی دعاواں کردہ. آج تینوں کو ماڑی جی گل کرے, اوہ تو گل کر کے جائیں تے جائیں کتھے, تو مینوں گال کدی تو مینوں جاندہ نہیں. اوہ یار تینوں اسی جاننے ہاں, تینوں اللہ نے ایک گندے لوتھڑے تو پیدا فرمایا ہے. تیری تے میری اوقات کی ہے, اپنی تخلیق نو یاد کر, اللہ نے سانو کتھوں پیدا فرمایا ہے. آج دنیا تے آکے 5 فٹ دا قد دے, لمبا قد دے, اللہ نے زبان عطا فرمائی, اللہ نے پیر عطا فرمائے, اللہ نے ہاتھ عطا فرمائے نے. آج لوگاں دے نہ لڑدا پھردا ہے, او یار اپنی زبان اپنا بولن ایسا بڑھا جویں میرے نبی دا سی, اپنا اخلاق ایسا بڑھا جویں میرے نبی دا اخلاق سی. لوگ تیریاں تعریفاں کرن, لوگ کہن کہ یار فلاں بندے کول جانا ہے, فلاں بندے دے نال گفتگو کرنی ہے. او جدوں گفتگو کردا ہے تے او دی گفتگو اندر مٹھاس ہی بڑی زیادہ ہے. اپنا اخلاق سونا بڑھاؤ, اپنی زبان سونی بڑھاؤ. تواڈی تے میری زبان اندروں کوئی بھی جملہ ایسا نہ نکلے کہ دوسرے بندے نو تکلیف ہوئے, بلکہ خیر والے جملے نکلن, محبت والے جملے نکلن. میرے نبی دا اخلاق, ساری کائنات تو اعلیٰ اللہ نے اخلاق بڑھایا ہے. اسی اس نبی دے امتیاں, کہ ساڈا بھی اخلاق سونا ہونا چاہیے. کیونکہ میرے نبی نے فرمایا جنت دے اندر سب تو زیادہ جان والے لوگ ہوں گے جنہاں دا اخلاق چنگا ہوئے گا, جنہاں دا بولن تے زبان چنگی ہوئے گی. اللہ دے کول دعا ہے, اللہ ساڈا اخلاق سونا بنا دے, اللہ ساڈی زبان سونی بنا دے, اللہ ساڈا بولن سونا بنا دے. اقول قولی ھذا استغفر اللہ وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین.